نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى وتبارك وتعالى في كلامه المجيد: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول اللہ تبارک و تعالیٰ جل شانہ جل ذکرہ وعز اسمہ وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا توں بعد حضور اکرم نور مجسم آقائے دو جہاں سیاہ لامکاں باعث کون و مکاں رسول انس و جاں احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والسلام، کریم آقا دی بارگاہ چ ہدیہ درود و سلام پیش کرنے توں بعد واجب الاحترام حاضرین و سامعین، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا: لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ ہر بندہ ایہہ چاہندا ہے کہ مینوں پتہ لگے، میرا یقین کامل ہووے کہ میں مومن ہاں۔ رسول اللہ نے مومن دی اک نشانی بیان فرمائی ہے، اور اوہ کیا ہے؟ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ اوہ بندہ مومن نہیں ہو سکدا جنہوں محمد مصطفیٰ اپنے ہر رشتے توں زیادہ پیارے نہ لگدے ہون۔ یعنی مومن دی شان ایہہ ہے، مومن دا مرتبہ ایہہ ہے، مومن دا مقام ایہہ ہے کہ اوہنوں ماں باپ، رشتے دار، بیٹے، قرآن مجید دے اندر اللہ فرماندے نیں، قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموہا و تجارۃ تخشون کسادہا و مساکن ترضونہا احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ فرماندے نیں، ان کان آباؤکم، محبوب، اپنے امتیاں نوں فرما دیو، إن كان آباؤكم، اگر تہاڈے ماں باپ، توجہ ہے؟ اپنیاں انگلیاں تے گنو، نشان لاندے جائے جے۔ إن كان آباؤكم، اگر تہاڈے ماں باپ، وأبناؤكم، تہاڈے بیٹے بیٹیاں، رشتے دار، اگے پوتے پوتیاں، وإخوانكم، تے تہاڈے بھرا، وأزواجكم، تے تہاڈیاں بیویاں، وعشيرتكم، وعشيرة، عشیر، عشیر، جیہڑے تہاڈے قربا رشتے دار نیں۔ وأنذر عشيرتك الأقربين، عشیر دا مطلب ہوندا ہے قریبی رشتے دار۔ وعشيرتكم، بھئی کتنے رشتے گنے؟ پنج رشتے۔ باپ، ماں، یعنی تہاڈے اوپر والے رشتے دار، بیٹے بیٹیاں، پوتے پوتیاں، تھلے والے رشتے دار، بھائی بہناں، دائیں بائیں والے رشتے دار، تہاڈیاں بیویاں، پھر تہاڈے اس توں بعد جیہڑے قربا نیں، تہاڈے چاچے، تہاڈے کزن۔ اللہ فرماندے نیں، ایہہ سارے رشتے۔ پھر کی فرمایا؟ وأموال، تے تہاڈا مال و دولت۔ کیہڑا مال؟ تجارة تخشون كسادها، جس مال دے گھاٹے دی تہانوں بڑی تکلیف ہوندی ہے کہ ایہہ کمی دا شکار نہ ہو جائے۔ ومساكن ترضونها، تے تہاڈیاں کوٹھیاں، تہاڈے اوہ مکان جنہاں وچ رہنا تسی پسند کردے ہو۔ ایہہ ساریاں چیزاں گن کے تے ہن اللہ کی فرماندے؟ أحب إليكم من الله ورسوله، اگر ایہہ چیزاں تہانوں اللہ تے اس دے رسول توں پیاریاں ہون۔ ایہہ ساریاں لسٹ گن کے اللہ فرماندے نیں، أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله، اگر اللہ دے راستے توں قربان ہون واسطے، قربان کرن واسطے ایہہ چیزاں تہانوں پیاریاں ہون زیادہ، فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ ایمان والو، یاد رکھو، جنہوں ایہہ چیزاں اللہ اور اس دے رسول توں پیاریاں ہون، اوہ کدی مومن نہیں ہو سکدا، اوہ فاسق ہے۔ ذرا غور کرو نا بھائی، اج کسے بندے نال آکھیے نا کہ رسول اللہ دے ختم نبوت واسطے اک دن دکان بند کر دے، کوئی بندہ دکان بند کرن واسطے تیار نہیں۔ کیونکہ تجارة تخشون كسادها، سانوں خطرہ ہے کہ ساڈے مال وچ اک دن دی کمی ہو جانی۔ توجہ ہے حضرات کہ نا؟ سانوں پرابلم فیل ہوئے گی کہ ساڈے مال وچ ایہہ کمی ہو جائے گی، اک دن دکان بند رہی تے پرابلم ہو جائے گی۔ تجارة تخشون كسادها، اپنے مال دے کمی دا تہانوں خطرہ ہے، خوف ہے۔ ساڈا نام پولیس وچ آ جائے گا، پرابلم ہو جائے گی، خطرہ ہے۔ اگر اسی اوتھے جاواں گے، ساڈے کاروبار متاثر ہون گے۔ رسول اللہ دے نام تے لڑنے تے جھگڑنے دی ضرورت کوئی نہیں، ایہہ سارا مولویاں دی ذمہ داری ہے، مولویاں کرن دیو۔ بھائیو، کیا پنجابی چ اک گل کردے ہوندے نیں، نویکلا۔ کیا رسول مولویاں دا نویکلا ہے؟ دسو تے سہی چا۔ کیا رسول حافظاں دا تے قاریاں دا کوئی نویکلا رسول ہے؟ جن نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا، نبی پاک نال اوہدا رشتہ اوڈا ہی ہے جڈا عالم دین دا رشتہ ہے۔ کوئی سمجھ آئی کوئی نہ گل؟ ان پڑھ تے جاہل، پڑھیا ہویا تے فقیہ، مرتبے وچ فرق ہوسی، لیکن امت ہون دے اعتبار نال سارے برابر بیٹھے ہو۔ امت ہون دے اعتبار نال اس ڈگری وچ تسی سارے بڑے افضل تے اعلیٰ ہو، کیونکہ تسی رسول اللہ دے امتی ہو۔ مولوی وی قیامت والے دن حضور دے جھنڈے ہیٹھ کھلونا ہے، تے ان پڑھ نے وی نبی پاک سرکار دے جھنڈے دے ہیٹھ کھلونا ہے۔ اساں کدے جھنڈے ہیٹھ کھلونا ہے؟ ساری گل بھائیو ایمان دی ہے۔ ایمان کمزور ہووے تے شیطان دیاں سوچاں پاورفل ہو جاندیاں۔ ایمان پاورفل ہووے تے شیطان پاورفل نہیں ہوندا۔ عزیزو، عالم دا کم ہوندا ہے مسئلہ دسنا، اور اوہنوں چاہیدا ہے لا یخافون لومۃ لائم، کسے ملامت کرن والے دی پرواہ نہ کرے تے مسئلہ پورا دس دے۔ عمل کرنا پوری امت مسلمہ دی ذمہ داری ہوندی ہے۔ مسئلہ ایہہ ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی تربیت یافتہ جماعت صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، انہاں نے نبی پاک سرکار دے وصال ظاہری توں بعد سب توں زیادہ شدت نال جس مسئلے تے جنگ کیتی، اوہ مسئلہ ختم نبوت ہے۔ اس چیز نوں سمجھ رہے؟ مسیلمہ کذاب نال یمامہ دے مقام تے جیہڑی جنگ ہوئی ہے، بیٹل آف یمامہ، جس دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے، اک روایت چ آؤندا ہے، 1400 صحابہ شہید ہوئے۔ جیہڑے حفاظ قرآن سن، قراء سن، انہاں دی شہادت ہوئی۔ اس جنگ دی قیادت حضرت خالد بن ولید فرما رہے ہن، ہیرو آف اسلام، اسلام the history the اک چمکدا ہویا نام، جس نوں میرے آقا نے فرمایا، الخالد سیف من سیوف اللہ، کہ خالد اللہ دیاں تلواراں وچوں اک تلوار دا نام ہے۔ اوہ حضرت خالد بن ولید جنہاں نے اپنی حیات مبارکہ دے اندر 100 جنگاں لڑیاں اور اک جنگ وی نہیں ہارے۔ توجہ نہیں کیتی؟ جیہڑے روز ہردے نیں، انہاں دے تہانوں بڑے ناں آؤندے نیں جی، ایہہ ساڈے ہیروز نیں، کریکٹرز۔ جیہڑے روز ہردے اے، انہاں دے نام وی آؤندے اے تے انہاں نوں ہیرو وی بنائی بیٹھے ہو۔ جیہڑے اک واری نہیں ہارے، توجہ نہیں کیتی؟ جنہاں صرف ورلڈ کپ جتیا ہے، کی جتیا نیں؟ کپ، کپ، کپ ہی ہے نا، ورلڈ کپ۔ ہن جو وی آکھ لو ہے تے کپ ہی نا۔ اپنے دور دیاں دو سپر پاوراں، پرشین امپائر اور رومن امپائر، اپنے دور دیاں دو سپر پاور سن، ایران اور روم۔ اپنے دور دیاں دو سپر پاور، جنہاں دے خلاف جدوں مسلمان نکلے نا، تے انہاں ہس کے آکھیا سی، انہاں دیاں نکیاں نکیاں تلواراں ساڈیاں فوجاں نال لڑ سکدیاں نیں؟ انہاں نوں ایہہ کوئی نہ پتہ بھئی انہاں دیاں تلواراں نکیاں نیں، پر انہاں دے دلاں چ محمد مصطفیٰ نے جذبے وڈے بھرے ہوئے نیں۔ توجہ کیتی کوئی نہ؟ حضرت خالد بن ولید، کدی تسی ہسٹری the مطالعہ کرو تے آپ شام فتح کر چکے نیں اور ایران دے خلاف نبرد آزما نیں۔ تے حضرت ابوبکر صدیق نے خط لکھیا کہ خالد، ادھر رومیاں نال جیہڑی جنگ پئی ہوندی آہی نا، اوتھے تیری زیادہ ضرورت ہے۔ تے آپ کردا ہاں، میرے نبی دا صحابی حضرت خالد بن ولید۔ ہائے ہائے۔ اور اک مرتبہ حضرت خالد بن ولید بیٹھے سن، حضرت خالد دی ایہہ شکایت وی گئی سی حضرت صدیق اکبر دے دربار وچ، بھئی اک بندے نوں جی انہاں ڈھیر ساری رقم دے چھڈی ایویں ای۔ تے جدوں تحقیق ہوئی تے پچھیا گیا، بھئی اس بندے نوں کیوں دتی اے اینی رقم؟ تو حضرت خالد دسیا بھئی اس بندے دی اک نیکی آہی میرے تے۔ کی نیکی آہی؟ حضرت خالد بیٹھے سن تے اوہ بندہ آیا، اس آکھیا، حضرت خالد، مینوں سیانیا جے؟ آپ فرماندے، نہیں سیانیا۔ اس آکھیا، جدوں اٹھ تلواراں تہاڈے کولوں ٹٹ گئیاں آہیاں تے تہاڈے کول تلوار کوئی نہیں، جس بندے تہانوں نویں تلوار پیش کیتی، اوہ بندہ میں ہاں۔ آپ فرماندے نے، ہن کی چاہنا ایں؟ اس آکھیا، جی مینوں بدلہ چاہیدا اے۔ تے آپ فرماندے نے، منگ منہ چوں، کی بدلہ منگنا ایں؟ حضرت خالد بن ولید، ہیرو آف اسلام، اک جنگ وچ کافراں نال لڑدیاں ہویاں نو تلواراں ٹٹیاں، اور آپ دی ایہہ شخصیت دا کمال سی کہ جس جنگ وچ آپ شریک ہو جانا، کافر لڑن توں بغیر ہی ہر جاندے آہے، خالد آ گیا، ہن نہیں لڑینا۔ تسی بچو ناول پڑھدے ہو نا، کدی اسلامک ہسٹری تسی پڑھیا نہیں کہ خالد بن ولید کس شخصیت دا نام۔ حضرت خالد جس دا نام لے کے اس دور دے سپر پاور دیاں عورتاں اپنے بچیاں نوں ڈراندیاں آہیاں۔ ہائے، نبی دے نوکر دا رعب تے ویکھو۔ حضرت خالد بن ولید، حضرت عبداللہ ابن عمر فرماندے نے، واللہ العظیم، میں کسے بندے نوں وی شہادت دے شوق وچ انج مچلدیاں نہیں ویکھیا جویں خالد بن ولید نوں شہادت دے شوق وچ مچلدیاں ویکھیا۔ 100 جنگاں لڑیاں۔ شارجہ وچ چھکا ماریا، یاد ہے؟ جی میاں دا شارجہ چھکا ماریا جی، اوہ معروف چھکا ہے تے اوہدے بڑا مقام ہے جی، انہاں دا بڑا مرتبہ ہے جی، انہاں جی اسی یاد رکھنے آں، میاں دا شارجہ چھکا ماریا۔ میں کہیا اک چھکا ہی ماریا سی، اوندا چھکا یاد ای، تے خالد بن ولید دا نہلہ کوئی نوں یاد؟ نہلیا نہیں؟ سمجھ آئی تینوں گل دی؟ نو تلواراں حضرت خالد بن ولید دے ہتھ چوں ٹٹیاں، کسے بندے غور ہی نہیں کیتا بھئی ایڈی جرأت کی، تلواراں کمزور آہیاں۔ تلواراں نہ آہیاں کمزور، خالد دی جرأت ہی اینی آہی۔ اوہدے لڑن دا سٹائل ہی آ، تلواراں اس جنے دا بھار ہی نہ آہیاں چکدیاں۔ ہائے ہائے ہائے۔ آپ دے گھوڑے دا نام اشکر سی، اشکر۔ حضرت خالد بن ولید۔ اور خالد ہی اوہ ہستی ہے جنہوں مدینے دی مسجد وچ بہہ کے جدوں نو تلواراں ٹٹیاں تے میرے نبی نے فرمایا، "الخالد سیف من سیوف اللہ"، خالد رب دیاں تلواراں چوں ہک تلوار دا نام۔ ایہی وجہ ہے جدوں ابو بکر صدیق اگے لوک شکایتاں کردے ہن نا حضرت خالد بن ولید دیاں، بھئی جی اوہ انج کردے نے، تے ایڈی سختی کردے نے، تو حضرت ابو بکر فرماندے آ، جنہوں رسول اللہ نے اللہ دی تلوار آکھیا ہے، اس تلوار نوں ہن میں نیام وچ کیویں کراں؟ جنہاں دیاں دھوناں وڈھدی اے، وڈھن دیو نے۔ ہائے ہائے۔ توجہ کوئی نہیں کیتی تساں۔ حضرت ابو بکر فرماندے نے، میرے اگے شکایت کردے ہو تسی خالد بن ولید دی؟ تینوں پتہ نہیں نبی فرمایا اوہ اللہ دیاں تلواراں وچوں اک تلوار ہے، میں رب دی تلوار نوں نیام وچ نہیں کر سکدا، جنہاں تے وگدی ہے وگن دیو۔ سمجھ آئی کوئی نہ بھائی؟ ایہہ حضرت خالد بن ولید نے 100 جنگاں لڑیاں۔ ہسٹری آف وار دے اندر پوری دنیا دی تسی جنگاں دی تاریخ دا مطالعہ کر لو، تہانوں کوئی جنرل ایسا نہیں ملنا جنہیں اک جنگ وی ہری نہ ہووے۔ بڑیاں بڑیاں نے جتیاں وی نے، ہریاں وی نے، کدی شکست ہو جانی، کدی انہاں نوں۔ حضرت خالد بن ولید جس جنگ وچ وی شریک ہوئے نے، اور تہانوں اک پیار والی گل دساں، حضرت خالد جدوں کلمہ کوئی نہ نا پڑھیا، جنگ احد وچ مسلماناں دی شکست دی وجہ وی خالد بن ولید ہی ہے۔ اس ویلے اوہ آئے سن مشرکین مکہ دی طرف، تو انہاں نے مسلماناں دی جیہڑی شکست ہوئی سی، اس دی وجہ وی خالد بن ولید سن، کیونکہ جنگی مہارت اللہ نے انہاں نوں گفٹ کیتی آہی۔ لیکن جدوں انہاں کلمہ پڑھیا، مڑ انہاں ازالہ وی انج ہی کیتا ہے۔ تو جدوں جنگ ہوندی آہی نا، ہن تے جنرل پچھاں بہندے نے، جدوں جنگ ہوندی آہی تو حضرت خالد سب توں اگے ہوندے آہے۔ اور آپ فرماندے، "هل من مبارز، ہے کوئی جیہڑا میرے نال لڑے؟" تو ایران دا جیہڑا ساریاں توں وڈا بہادر سی نا، بہمن زاردویہ، اس نے حضرت خالد بن ولید دا مقابلہ کیتا۔ رستم اپنے دور دا جس دا بندے ہن وی ناں لیندے نیں، رستم زمان۔ جس بندے نوں بہادر کہنا ہووے، اوہنوں آہدے نیں، ایہہ رستم زمان ہے۔ ایران دا رستم حضرت خالد دے مقابلے چ آیا ہے تے ہک جنگ دی وی جاٹ نس جھلی تے جہنم رسید ہویا ہے۔ اسے گل دا تاں تہاڈے تے افسوس ہے، اے مسلم قوم، کہ تسی رستم نوں یاد رکھیا ہے، جس نے رستم دے پرخچے اڑائے نیں، تہانوں ہیرو یاد نہیں رہیا۔ ایہو جیہا ماواں پھر نہیں جمنا ہے۔ میں نہیں کہہ رہیا، حضرت ابوبکر صدیق فرماندے ہے کہ ہن ماواں خالد بن ولید جیسا پتر جمن توں قاصر نیں، ایہو جیہا ہور نہیں جمنا جیہو جیہا ماں خالد بن ولید جم گئی۔ اب مائیں اس بات سے قاصر ہیں کہ وہ خالد بن ولید جیسا کوئی اور پیدا کرے۔ وہ اللہ تعالیٰ نے ایک ہی پیدا کیا ہے جو مصطفیٰ کریم کا تلوار تیر تھا، جس پہ بھی حضور نے چھوڑا، اس تیر نے دشمن کا سینہ چاک کر دیا۔ اس کا نام خالد بن ولید رضی اللہ تعالیٰ۔ 100 جنگاں لڑی۔ انہاں دی تاریخ دے اندر، انہاں the history جو ہے حضرت خالد دی، 100 جنگاں لڑیاں آپ نے، اور اک اچ وی شکست نہیں کھائی۔ توجہ ہے آپ دی؟ اک اچ وی شکست نہیں کھائی۔ انہاں دا تہانوں یاد کوئی نہیں بھئی اوہ کون ہے؟ تے جیہڑے روز ہرے پئے ہوندے نیں، انہاں نے تسی سینے تے فوٹو لائی رکھدے ہو۔ نہیں سمجھ آئی؟ جیہڑے روز ہردے نیں، انہاں دے تسی سینے تے فوٹو لائے نیں۔ میں پاکستان دی فوج نوں سلیوٹ کرنا کہ انہاں اک ٹینک دا نام حضرت خالد دے نام تے الخالد ٹینک رکھیا ہے۔ اس نوں میں سلیوٹ کرنا کہ انہاں نے پاکستان دی آرمڈ فورسز دے اندر جیہڑی ٹینک نیں، انہاں دا نام حضرت خالد دے نام تے الخالد ٹینک رکھیا ہے۔ تو ایہہ انہاں نے کسے بڑی اچھی صلاح دتی ہے کہ ایہو جیہاں ہستیاں نوں اس انداز نال یاد رکھنا چاہیے۔ کیا مقام ہے اور کیا مرتبہ ہے حضرت خالد دا۔ جدوں آپ بیمار ہوئے نا، تے آپ فرماندے، لوگو، پیراں دے ناخناں توں لے کے چہرے تک حضرت خالد دے وجود دا کوئی حصہ نہیں جتھے زخم نہیں۔ سارا وجود زخمی ہے، لیکن آپ بستر تے نیں، بیمار نیں، تو آپ فرماندے نیں، اگر جنگاں وچ لڑیاں موت آندی ہوندی تے خالد کدی وی بیماری نال نہ مردا۔ جنگاں وچ موت نہیں، موت جدوں رب آکھے اوہدی مردی ہووے۔ ما کان لنفس ان تموت الا باذن اللہ کتابا مؤجلا۔ جدوں رب لکھی اے، آنی اودوں اے۔ جے جہاد وچ لڑیاں موت ہوندی تے خالد اج بستر تے فوت نہ ہوندا۔ بڑی آرزو سی آپ دی کہ آپ نوں شہادت نصیب ہوندی، لیکن حضرت خالد نوں شہادت نہیں ملی۔ علماء نے ایہدی وی اک بڑی ریزن لکھی ہے۔ کیا علماء فرماندے نیں کہ اللہ دی تلوار نے ہن انہاں نوں شہید تاں اس کرنا جیہڑا اللہ دی تلوار نوں توڑ سکدا ہوندا۔ گل دی سمجھ نہیں آئی؟ بھئی جدوں حضور فرمایا کہ اللہ دی تلوار ہے تو اللہ دی تلوار نوں کون توڑے؟ اللہ دی تلوار دی ایہہ شان ہے کہ اوہنوں کسے کافر دی ایہہ جرأت نہیں ہوئی کہ انہاں دے مقابلے چ آئے۔ جیہڑا وی مقابلے چ آئے، جنگ یمامہ، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ، ایہہ ہسٹری آف اسلام دے اُتے حضرت خالد دا احسان ہے کہ بنو حنیفہ دے لشکر جرار نوں حضرت خالد بن ولید دی ثابت قدمی اور جرأت نے ہی توڑیا، اور محمد مصطفیٰ دی امت وچ فتنہ انکار نبوت دا خاتمہ ہو گیا۔ ختم نبوت دا انکار کرنے والیاں دے آپ نے اس جگہ تے انہاں نوں ذلیل و خوار کیتا اور مسیلمہ کذاب نال، اسود عنسی نال، سجاح نال، جتنے وی اس دور دے منکرین سن، انہاں دے خلاف عملی طور تے جہاد حضرت خالد بن ولید نے کیتا ہے اور اس دی پچھوں کمانڈ حضرت ابوبکر صدیق نے کیتی ہے۔ عزیزان محترم، حضرت خالد اس اعتبار نال امت دے ہیرو نیں، انہاں نے منکرین ختم نبوت نال عملی جہاد کر کے امت نوں اک راستہ دکھایا۔ اج پاکستان دے اندر کجھ ایسے عناصر پیدا ہو گئے نیں جو اس قوم نوں لبرل قوم بنانا چاہندے، لادینیت، سیکولرزم دی طرف لے جانا چاہندے۔ اور اوہ ایہہ چاہندے کہ جیہڑے لوگ رسول اللہ دی محبت دی ڈور وچ بنھے ہوئے نیں، انہاں دا شیرازہ بکھر جائے اور ختم نبوت دا عقیدہ ختم ہو جائے۔ اوہدے واسطے آئے روز نویں نویں طریقے، نویں نویں منصوبے بنائے جاندے نیں۔ اوہ مختلف جگہ توں انہاں دی فنڈنگ کیتی جاندی ہے اور مسلماناں دے جذبات نوں چیک کیتا جاندا ہے۔ ہن پھر موجودہ حکومت دے دور دے اندر اک شرارت سجھی، اک منصوبہ بنایا گیا، لوگاں دے ذہن بنائے گئے کہ ایہہ تسی ختم نبوت دا جو ہے تہاڈا بل، کہ جیہڑا بندہ وی وزیر بنے، اوہ بندہ حلف نامہ اٹھاندا ہے کہ میں ختم نبوت تے یقین رکھنا، اس بندے نوں، اس قانون نوں بدل دتا۔ ایہدے اندر تھوڑی جیہی چینجنگ لیاؤ کہ حلف نامے توں ایہنوں اقرار نامہ کر دیو۔ جدوں اوہ کیتا تو پھر درویش وی اللہ پیدا کیتے نیں، جنہاں نوں اللہ خبردار کردا ہے۔ حکومتاں ایہو جیہے فتنے گھڑدیاں رہندیاں۔ مثلاً تسی تھوڑا جیہا پچھے چلے جاؤ تے اک فتنہ پیدا ہویا سی اکبر بادشاہ دے دور وچ۔ اکبر بادشاہ دی جیہڑی بیوی سی نا، اوہ ایران دی سی، نور جہاں۔ نور جہاں۔ اس دا نام نور جہاں سی، ویسے اوہ اندھیرا جہاں سی۔ جی سمجھ آئی کوئی؟ اس نوں کہیا جاندا ہے نور جہاں، لیکن اوہ ہے سی اندھیرا جہاں، کیونکہ اس اندھیرا ہی پھیلایا ہے، نور اس بے ہدایتی نے کوئی نہیں پھیلایا۔ اوہدی تہانوں میں پوری ہسٹری پھر کدی بیان کر دیاں گا بھئی اوہ کس معیار دی عورت سی۔ لیکن اوہ جیہڑا اندھیرا جہاں سی نا، نور جہاں، اوہ جہانگیر دی بیوی سی تے اوہنوں اوہ اپسیٹ کردی ہے۔ اکبر بادشاہ دی بیوی سی جودھا بائی، اوہ ہندو سی، ایہہ شیعہ سی۔ نور جہاں شیعہ سی، جودھا بائی ہندو سی۔ اکبر نے جودھا بائی نال شادی کیتی، اوہنوں اپنے گھر لے آندا تے جدوں پتر گھر لے آویے نا، اوہ دوجیاں تے اوہ مڑ جویں دیاں ہون، اوہ اوویں دا بندے نوں چلا لیندیاں نیں۔ او سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ او جویں منوین اونج مڑ بندے شدے انہاں دیاں مندے نیں، کیونکہ مرد تاں ہوندے کوئی نہ ہوئے، ایویں درمیان والے جیہے ہوندے نیں او شدے، تے جتھے او کن توں پھد کے لیندیاں نیں، اوتھے چپ کر کے لگ پوندے نیں۔ او مڑ آ جاندیاں نیں تے جویں او آکھن، مرد حضرات اونج ہی کردے نیں۔ میں اکثر ایتھے مثال دیندا رہنا بندیاں نوں کہ اللہ فرماندے نیں، "الرجال قوامون علی النساء"، کہ میں مرداں نوں عورتاں تے فضیلت دتی، مرداں نوں عورتاں دا حاکم بنایا ہے۔ مرد صدر ہے، عورت اس دی وزیر ہوندی ہے، مرد بادشاہ ہے، عورت وزیر ہے۔ ایہہ قانون اللہ دا ہے۔ کجھ گھراں وچ بیویاں انج ہوندیاں نیں جویں وزیر اعظم، جویں نواز شریف ہے، صدر انج ہوندا ہے جویں ممنون صاحب نیں۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی؟ یعنی اوہ ہوندا ہے اونج، ایویں نہ ہویاں ورگا ہوندا ہے۔ ہوندا ہے تے ایویں نہ ہویاں ورگا ہوندا ہے۔ اوہ وزیر اعظم جیہڑیاں ہوندیاں نیں، انہاں نوں آہندا ہے، جویں دل ہے کردیاں رہو، مینوں کجھ نہ آکھیا کرو۔ سیاہی کرو، سفیدی کرو، اسی جی تہاڈے نال ہاں، اسی تہاڈے ممنون ہاں۔ اسی تہاڈے ویسے ممنون اونج نام ہی ہوندا ممنون ہے تے رہندا وی ممنون ہی ہے۔ جی سمجھ آ رہی بھائی؟ ایہہ پالیٹکس نیں۔ چھڈو پراں، جنہاں ملکاں دے خسرے صدر بنے ہون، انہاں ملکاں دا عالم وی تے انج ہی چلن دا ہونا ہے بھائی۔ جی سمجھ آ رہی؟ او گھراں وچ جیہڑے انج دے مرد ہوندے نا، ہجڑے قسم دے، ہجڑے قسم دے مرد، انہاں دیاں جدوں بیویاں گھر آ جاندیاں تے او اپنی مرضی نال مرداں نوں نتھ پیندیاں۔ تے پیر کرماں والے وی اس بزنس which بڑے ملوث نیں۔ او آہندے نیں، 2000 دی نتھ اسی بنا دینے آں تے پا وی دیواں گے۔ تے بیبیاں آہندیاں، تسی 10,000 لے لو، سانوں مرد نوں نتھ پا دیو۔ تے انہاں نوں پتہ کوئی نہیں بئی جیہڑے جمے مرد ہوندے نے، او مر جاندے نے، پر او نتھ نہیں اپنی کسے ہور دے ہتھ وچ پھدیندے، کیونکہ او جمے جو مرد ہوندے نے۔ ایہہ سمجھ آ رہی کوئی؟ ہجڑے ہوندے نے جیہڑے پچھے بیبیاں دے ٹر پوندے۔ ادب احترام بیبیاں دا کرنا چاہیدا ہے، انہاں نال محبت تے پیار کرنا چاہیدا ہے، انہاں دے حقوق پورے ادا کرو، لیکن انہاں دے پچھے تے نہیں ٹر پویدا۔ او آکھن جھنڈا لاہ دیو تے لاہ دتا، تے آکھیا جی اسی اونج سنی آں۔ پر توں کیہڑا سنی ہے جی؟ سمجھ نہیں آئی تہانوں گل؟ جی اونج جی بھرجائی تہاڈی شاہ جی آہندی ہے میں لاہنا ہے تے لاہ لوے کملی، اسی تاں اونج جی سنی آں۔ میں کہیا توں کیہڑا سنی ہے؟ توں رسول اللہ دا لا، توں بیوی پچھے رسول نوں چھڈی بیٹھا ہے، ہجڑیا توں کتھوں دا مرد ہے؟ کوئی نہیں سمجھ آئی؟ کیہڑا مرد ہے توں؟ پراں جا، تینوں کون مرد آہندا ہے جیہڑا بیوی پچھے رسول چھڈی بیٹھا ہے، جیہڑا نبی دا دین چھڈی؟ انج تے ہی او اکبر وی ہا، چول زمانے دی۔ اکبر اعظم، کہ ایہو جیہے اعظم ہوندے نے۔ بڑا چول بادشاہ سی اکبر۔ تہانوں پتہ نہیں اس ول دا پتہ ہے کہ نہ، مغلیہ خاندان چ اکبر، او ایتھے کشکا لاندا سی۔ آہ جیہڑا ایتھے ہندو نہیں لاندے ٹیکا، ایہہ ٹیکا لاندا سی او۔ تے اوہدی بیوی گھر وچ مندر بنا دتا، تے اس آکھیا، بنا لا، جے تیرا دل ہے تے بنا لا۔ بیوی آکھیا بئی میں تیری بیوی ہاں، توں مرد ہے، میں ہندو ہاں، توں مسلمان ہے، تے دین وی سانجھا کریے۔ اس مولویاں نوں سدیا، تے مولوی وی کجھ ایہو جیہے ہوندے نے جیہڑے وکن والے ہوندے نے، جنہاں دی کوئی نہ کوئی ٹیگ لگا ہوندا ہے بھئی اینی قیمت تے وکدے نے۔ ملا فیضی اس بندے دا ناں ہے، فیضی برادران۔ ایہہ دو مولوی سن اس دور دے، بڑے ذہین تے پڑھے لکھے سن۔ اکبر ہوراں نے آکھیا بھئی دین بناؤ جنہاں وچ ہندوؤاں والا وی تے مسلماناں والا وی سانجھا جیہا ملغوبہ جیہا تیار کرو، جیہدے وچ کجھ ایدھوں تے کجھ ایدھوں، کیونکہ جیہڑے سیاستدان ہوندے نے، انج دے ہی ہوندے نے۔ ایہہ ساریاں نوں لنگر کھا وی لیندے نے تے میلاد وچ وی ٹر جاندے نے تے ایہہ طارق جمیل نوں وی سد لیندے نے تے میلاد وی کرا لیندے نے۔ کوئی نہیں سمجھ آئی تہانوں گل؟ طارق جمیل صاحب نوں وی اسی سننے آں تے اسی جی میلاد وی کرینے آں، اسی جی مڑ ساریاں دے سانجھے آں۔ میں کہیا جی تسی بڑے چنگے ہو جیہڑے ساریاں دے سانجھے ہو، میری گل سنو۔ اس آکھیا دین بناؤ ایسا جیہڑا ہندوؤاں نوں وی قبول ہووے تے مسلماناں نوں وی قبول ہو جائے، آ سانجھا جیہا اک دین بناؤ۔ انہاں آکھیا جی آ ہنے بنا لینے آں۔ یعنی مطلب ہے دین بنایا جاندا ہے۔ اللہ والیو، دین بنایا نہیں جاندا، دین بنیا بنایا آوندا ہے۔ سمجھ آ رہی ہے بچو کہ نہ؟ ایہہ مولوی ہوندے نے، تے اسی ایہو جیہاں مولویاں دے نہیں واقف۔ اسی اس عالم دین دا واقف ہاں میں، جیندا ناں امام احمد رضا ہے۔ میرے امام احمد رضا نوں ریاست نان پارہ دے نواب نے آکھیا، تیری قلم وچ احمد رضا بڑی پاور ہے، تیرے لفظ بڑے نپے تلے تے سوہنے ہوندے نے، اک جملہ میری شان وچ وی نہیں لکھدا۔ میں انہاں مولویاں نوں احمد رضا نال کیویں تول چھڈاں، جنہاں نوں 100 روپیہ دے کے بندے آہندے نے، ترے پیڑھیاں جنت وچ گھل تے تاں اسی اتوں ہلنا ای۔ نہیں تہانوں سمجھ آئی؟ پنڈاں والیاں نوں سمجھ آئی ہونی۔ اسی 100 روپیہ مولوی نوں دینے آں تے انہاں نے آکھیا بھئی نانی وی جنت وچ، دادی وی جنت وچ، پڑدادی وی جنت وچ۔ توں آہندا جنیاں دل ای گھلا لا، جے میرے آکھیا جاندیاں نیں تے مینوں کیہڑا اعتراض ہے؟ اسی 100 روپیہ دے کے ترے پیڑھیاں جنت وچ گھلا کے مولوی دا سر تاں چھڈنے آں۔ ساڈے کول او وی مولوی پائے جاندے نے جیہڑے ممبر تے بہہ کے حضور دی تعریف پئے کردے ہون تے جیہڑا 500 روپیہ چا دیوے، او حضور دی تعریف چا چھڈدے نے تے اوہدی لگ پوندے نے، وسدا رہویں تے جیوندا رہویں۔ ایسے مولوی وی پائے جاندے نے۔ لیکن جس عالم دین دی میں بات کر رہیا نا، میرے امام احمد رضا خان فاضل بریلوی، انہاں نوں ریاست نان پارہ، انڈیا دے اندر اک ریاست سی، انہاں نے کہیا سی، تہاڈی مسجد دا خرچہ، تہاڈے مدرسے دا خرچہ، علامہ صاحب تے تہاڈے گھر دا خرچہ، ایہہ میرے ذمے آیا، اک صرف میری منقبت لکھ۔ کیونکہ اس ویلے بادشاہاں دی منقبت منگدے۔ ایہہ جرم کوئی نہیں۔ حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ نے اپنے دور دے بادشاہ دی تعریف وچ پوری کتاب لکھ ماری ہے۔ شیخ سعدی شیرازی جیہڑے نے، انہاں نے اس دا باقاعدہ ناں لکھ کے تے اوہدی کتاب وچ اوہدی شان وچ لکھی ہے۔ تے علماء لکھدے سن اس دور دے، انہاں دی تعریف وچ قصیدے لکھدے آئے۔ لیکن احمد رضا ایویں تے نہیں نا امام بنیا۔ انہاں فرمایا، اسی اگے قلم ویچ چھڈی ہے مدینے والیاں اگے صرف پیار دے مل تے۔ اللہ اکبر۔ فرماندے نے، کروں مدحِ اہلِ دول رضا، پڑھے اس بلا میں میری بلا۔ جیہڑے پنجابی جاندے ہو بندے، تہانوں لطف آؤنا اے، میں منبر تے بیٹھا ہاں، میں ایہہ گل دی تشریح نہیں کر سکدا جیہڑی مینوں سمجھ چ آندی اے۔ ایہدی تشریح میتھوں نہیں ہوندی۔ آپ نے دو واری فرمایا بلا۔ پڑھے اس بلا میں میری بلا۔ ہن جنہاں نوں ایہدی سمجھ آوے، اوہ ہی سمجھ سکدے نیں، میں دس نہیں سکدا، میرے تے پابندی اے۔ پابندی اس منبر تے عزت دی، اس توں نہیں دس سکدا، نہیں تے میں بلا دا معنی کر دیندا وی احمد رضا کی پئے آہندے نیں اس بادشاہ نوں۔ جی کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ آپ فرماندے نیں، کروں مدحِ اہلِ دول رضا، پڑھے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارہ نہیں۔ میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارہ نہیں۔ فرماندے نیں، ایہہ دین بکاؤ نہیں، جیویں اوہ نور جہاں آکھیا اے، پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے۔ ایہہ وکن والے مولوی ہور ہوندے نیں، احمد رضا ورگے عاشق ہور ہوندے نیں۔ سمجھ آئی کوئی نہ؟ ایہہ نور جہاں، پاکستان دی اک نور جہاں ہوئی اے، اوہ آہندی آہی، ایہہ پتر ہٹاں تے، پتہ نہیں اوہ کیہڑیاں پتراں دی گل کردی آہی، میں تے پیا کرنا نبی دیاں پتراں دی گل۔ بھئی وکن والے نہیں، نہ نبی دے نوکر وکدے نیں، نہ نبی دے غلام وکدے نیں۔ ایہناں نوں کوئی نہیں خرید سکدا، کیونکہ اگے آمنہ دے لال اگے وکے ہوئے نیں۔ ملا فیضی ہوراں نے جی دین بنایا تے اوہدا نام رکھیا دین الٰہی۔ دین الٰہی۔ جدوں اوہناں نام رکھیا تو اللہ نے اک ہستی دی ڈیوٹی لائی، رب لاندا اے نا ڈیوٹیاں۔ اللہ نے اک ہستی دی ڈیوٹی لائی اور اس ہستی دا نام اے حضرت مجدد الف ثانی رحمۃ اللہ علیہ۔ اللہ اکبر کبیرا۔ جس نوں خراج تحسین پیش کرنا۔ اقبال فرماندے نیں، وہ ہند میں سرمایۂ ملت کا نگہبان، وہ ہند میں سرمایۂ ملت کا نگہبان، اللہ نے بروقت کیا جس کو خبردار، گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے، ہے جس کے نفسِ گرم سے گرمیِ احرار۔ حضرت مجدد الف ثانی رحمۃ اللہ علیہ گوالیار دی جیل وچ ٹر گئے تے جیل دے اندر رہ کے وی پرچم اچا رکھیا اے، لیکن نبی علیہ الصلوٰۃ والسلام دے دین تے حرف نہیں آؤن دتا۔ بادشاہا، کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ تیرے رنگے لکھاں بادشاہ آ کے ٹر جان گے، پر نبی دا دین باقی رہے گا۔ پھر دور آیا ساڈی کول، اج دا دور آیا، اج دے اکبر نیں، اج دے مغل نیں، اج دے مغلاں دے جانشین نیں، اج دے بادشاہ نیں پھر میرے نبی پاک سرکار دے دین نوں بدلن دی کوشش کیتی، اور اج دے مجدد الف ثانی دے وارث پھر اٹھ کے کھڑے ہو گئے۔ توجہ ہے کہ نہیں؟ اور انہاں دا دھرنا اس وقت اسلام آباد دے اندر جاری ہے۔ اوہ مغلیہ بادشاہاں دے جانشین نیں، اسی مجدد الف ثانی دے جانشین ہاں، اسی احمد رضا دے نوکر ہاں۔ انہاں اپنا کم کرن توں بعد نہیں آؤنا، اسی اپنی ڈیوٹی دین توں بعد نہیں آؤنا، تے سانوں کوئی جیلاں توں نہ ڈرائے۔ سنو، اے میرا فتویٰ، میں مفتی نہیں، لیکن میں فتویٰ دے رہیا۔ اس اک فتوے دا میں قیامت والے دینہہ وی ذمہ دار ہاں۔ جس بندے اتے اس گل دا پرچہ ہووے کہ توں رسول اللہ دی عزت واسطے باہر نکلیا ایں، اوہ پرچہ سنبھال کے رکھیا جے، FIR، قبر اچ نال لے جائیں، جدوں فرشتے آن، اوہ پرچہ دکھا دئیں، جے تیرے دوجے عمل پچھیو نے تے مینوں رسول اللہ دی آل نہ سمجھیں۔ چل، اینوں اسے گل تے چھڈ دے۔ توجہ نہیں کیتی؟ اگر فرشتے پچھن تہاڈے کولوں کہ کی لے کے آیا ایں، تے صرف ایہہ پرچہ پیش کر دئیں، تینوں اس ہک پرچے تے معافی ہوئے گی۔ تسی کی سمجھدے ہو، ایہہ کوئی چھوٹا جیہا اعزاز ہے حضور دے نام تے جیل جانا؟ او جیہدے اتے حضور دے نام تے پرچہ ہو جائے، اس ہور منگنا کی ہے رب کولوں؟ حکومت سمجھدی ہے شاید ایہہ کوئی سیاسی کارکن نے، بھئی ایہہ دو دن رولا پا کے پچھاں ٹر جانا نے۔ ایہہ سیاسی کارکن نہیں، ایہہ محمد عربی دے غلام نے، جنہاں نوں بھکھ تے پیاس تے موسم دی شدت کدی وی اس گل تے مجبور نہیں کرے گی کہ پچھے ہو جاؤ۔ تہاڈیاں گولیاں ختم ہو جان گیاں، عاشقاں دے سینے ختم نہیں ہون گے۔ تے اسی بے شک ایتھے ہاں، ساڈے بھائی اوتھے نے، لیکن اسی ہن نماز پڑھ کے تے ایتھے انشاءاللہ ریلی کرنی ہے اور احتجاج ریکارڈ کرانا ہے۔ تے جنہاں ساڈے تے پرچے دینے ہون، جنہاں ساڈا ناں لکھنا ہووے، جنہاں ساڈے فوٹو کھچنے ہون، او ساریاں توں پہلاں میرا کھچ لیا ہے۔ جے کسے ہور دی ضرورت باقی رہوے تے مڑ انہاں دا وی کھچ لیا ہے، نہیں تے جے میرا ہی کافی ہو جائے تے میرا کھچ لیا جے۔ نہ سمجھیا باسی اس گل توں کوئی کمزوری یا اسی کوئی ایہہ محسوس کرنے آں بھئی ہوئے حال ہوئے ساڈے تے پرچہ نہ ہوئے۔ میاں، پرچے کسے گندے کم توں نہ ہون، شالا رسول دے پیار وچ پرچے ہوندے رہن۔ کوئی چوری تے ڈکیتی دا پرچہ تے نہیں نا بھائیا، نبی پاک سرکار دے عشق دا پرچہ ہونا ہے، ہون دیو۔ اللہ کریم تہانوں تے مینوں استقامت عطا فرمائے اور رسول اللہ واسطے ہر چیز قربان کرن دی سانوں اللہ توفیق بخشے۔ تیاری فرما لو، انشاءاللہ نماز توں فوراً بعد اسی باہر اپنا احتجاج ریکارڈ کراواں گے اللہ دی بارگاہ چ وی، اور حکومت نوں وی دساں گے کہ اسی بھئی احتجاج کر رہے ہیں۔ اللہ ساڈا اور تہاڈا حامی و ناصر ہووے۔ وما علینا الا